مرحبا مرحبا سید جو ہویا میں نوکراں کہ میں چاہے ناوے نالے دس ایکڑا عزاداراں حسین جو سوال کیتا ہے تیرے چوتھے امام جواب دیتا ہے یا کوئی نہ رات ودی ہے تیرا را کے کھڑا دے نہ پوچھ پھپھی او تو مر ویسے تامدار آد کھڑے توڑے ویر دے قتل دی وعید منائنے یا کوفہ والا شاہ مرحبا بہت سونے استقبال کی تنہی سوائے غم حسین کہیں غم چھائے نہ آویں کافی دیر دی مجلس ازا شروع ہے گرمی دا موسم بھی ہے لیکن سیداں تو آدھے واسطے ٹھنڈے پانی دے انتظام کیتے دین دی غربت میں کھڑا پڑھداں ترائے دیں رات دا تصاپور رلا کے اس شجباد شریف عزداروں ان کیوں نہ کھائیں علی اکبر دی لٹی ہوئی برات رلا کے مردنوں اچیاں سواریاں تے سوار کرا کے ادب سن دے آدیو لفظ وزن کرے آئے ماواں تے بہنانو سونیا معاملہ تے بہا کے مرحبا اس نگری اچ آ کھڑا جتھے کہیں زمانے دادے علی دی شائی آئی مرحبا کہیں غم میں چھائے ناوے عزداروں کربلا حسین غریب نو آخری بیٹھے عزدار تائیں رو نہ سگیں ہائے کریں کربلا حسین غریب نو مارنا لے صرف مردین کتنی غریب آئی حسین دی بہن جنو مردیں مارے کوفے دیاں بد کردار عورتیں مارے مرحبا جنو 9 لکھ دے نال کوفے دیاں بد کردار عورتیں مرین دیاں نہیں ہیں عزداروں ان یادرانا قرآن دیاں آیات ہکے رسی اچکائے دو کے عزداروں آگ کھڑیاں کوفے دے دربارت بھائی زین عباس منظر کیڑے قاتل کرسیاں تے بیٹھیں مقتول دیاں بھینیاں رسی اچکے دن مرحبا کہیں گا میں چھائے ناوی دربار دے سجے پاسے دے نال ہائے ہائے توڑے دل دا درد جو ہے بھائی سکندر دی آواز توڑے تے نہیں پہنچی او پیا دن کوفچ انہاں عورتیں پتھر مارے جنہ کہیں زمانے تیرے پہلے امام نو درخواستہ دے کے زیارت کی تھی آئی مرحبا او مرین دیاں رہی ہیں جنیاں بطول دیاں دیاں دے گھر برتن صاف کریں دیاں مرحبا نوکرانیاں مرین دیاں رہی ہیں عزداروں آ کھڑی دربار کمینہ بیٹھے تختے ہس ہس کے پیادے آج کوئی مومن ہویا آج کوئی علی دشی ہویا اپنے پیران دو جڑن ویکھیا میری خوشی ویکھیا ایک شامتی ہس کے پیادے تیرے قید دے وچ اس دور دا بہت بڑا شیعے آدھے کون آدھے نام مختار ہے آدھے ونج لیا وکھاواں تا صحیح جیندے تے ناز کریں دائی عباس دی حالت کیڑی ہے مرحبا مرحبا کے غم چھائے ناوی حد ذریعے حسین نال موسومین عزداروں ایڈوں سیدزادہ فوجی ٹرین زندان علی پاسے آخری بیٹھے عزدار تائیں روڑیں تا ویکھے میرے علی پاسے زندان دے وچ آمین جڑے بزرگ بیٹھے ہو حالت کیڑیے زانو مختار دے بلند اتے کڑیاں آلے ہاتھ رکھے کہیں ویلے کربلا درویک کے بیٹھا دے اکبر دا بابا نوکر نال ملاقات دا وعدہ تاج دا مرحبا آدھے ہیں مولا نوکر تو کوئی غلطی ہوئی ہے زیارت نہیں پہی ہوں دی مرحبا عزداروں یا ایک فوجی عقل مار کیا دے مختار ظالم دربار بلائے کڑیاں کنج کے اٹھے لی دی ولایت رکھنا لشیا مختار آدھے میلا پہلا قدم بازار چاہے میری اکھنوں وینا میں ڈٹھے تا بازار سجے ہوئے ہیں جیندی ہائے نہیں آئی تیرے تے سوالے ڈسنا بازار کیوں سجائے ہانے آدھے میں ترد آیا میں ڈٹھے کوفیاں دے زرگ دے برک لباس آئین اے 70 تے ہائے کر چھوڑے ایک بے دے گل بائیں پاک آدھین مبارک ہوئے باغی کربلا ماریا گیا مرحبا حس حس کے آدھین رشوت ہاؤ نمازی دیاں بہنہ آگئیں
مرحبا مرحبا ماں حسین دی راضی ہوئے ٹردہ ہے ایک سپاہی نہ دے خیر تے عید ہے کوئی نہ لوگ خوشی کیوں پہ کریں دن کمینہ ہس کے پیادے باغی کٹھے اس ستر میں سمجھا لئی تیری آئے نکل ویسی آدھے باغی کٹھے آدھے کتھے آدھے کربلا آدھے باغی کربلا کٹھے خوشی کوفے کیوں ہیں کمینہ ہس کے آدھے تین نہیں پتا اس باغی دیاں بہنہ کوفے آئی ہوئی ہیں مرحبا تیری ہائے آئیے مختار کنیے تڑپے آدھے اللہ شالا خیر پیو وے انہا مسلمانہ جدہیں لٹے کنا شریفہ نو لٹے نے عزدارہ مختار دا قدم ودے دربار علی پاسے یہ ستر سمجھیں یقیناً تیری ہائے نکلا سی جیویں مختار دربار علی پاسے ٹرے نہ تے فوجیں چھال چل مچی ہووے کھوئلی دا شیعہ پیان دے اوہ ویکھو عباس دا نوکر پیان دے سیدادہ تیری جد دی قسمیں ہر کہیں سنے جیویں اکبر دے پالن علی ماں ملک زنجبار دی کن پیچھے سنے نا انہیں کہیں نہیں سنیا متھا ماں دی کن تے مار کیا دیئے مانگ دعا میں آلیہ مرونیا مرحبا رو کیا دیئے اکبر نو سانگ لگی تے موت نہیں منگی اسگر نو تیر لگیا موت نہیں منگی جیندے تے مان آئی عباس لتھا تے موت نہیں منگی مرحبا حسین تیرا ضربہ نال کٹھا تے موت نہیں منگی اے ڈسنا اتنا لٹی جیئے کربلا توجہ میں درسائیں موت نہیں منگی کوفے دے وچ کیڑی لٹ پئیے جو موت کھڑی منگنی رنی اکبر دی ماں دروے کیا دی ماں آپ ڈسا کربلا لٹیاں اتھے جاننا لکوئی نہیں مرحبا آدھی اممہ پچھاوے کھو دربار دے بوئے تے بھرا مختاری آگئی ہے میری چادری کوئی نہیں مرحبا آدھی بہنہ مرن تو پہلے منوے نہیں نو جنیاں بے مکنا بھراواں دے سامنے مرحبا مرحبا اتنا چاندیں ماں حسین دی راضی ہوئی میں نوکر بابا آگیا دربار آخری گلتے پہلا وین کمینہ ہس کے پیادے مختار آج میں ڈھیر خوش ہوں جڑے آئے کر سکتے ہو کمینہ دے تیرے تلانت کرے نا وے کے پیادے نہیں آج میں خوش ہوں کئی شے مانگ پرانی عزدار و شل میں ستر سمجھا لوا تھوڑی دیر مختار سوچن دے بعد کمینے دروے کیا دے دین دینا ایک گھوڑا دے کچھ سپاہی میرے نال طور سر چاوے جڑا ہلکے دماتنی آدھے کنوے نے آدھے میں سنے بہنہ رلا کے سردار کربلا آئے ہوئے مرحبا آدھے ویندہ آئیو کچھ پچھنا عباس دے جیندیاں تطہیر دیاں پلیاں مرحبا مرحبا کے غم چھے ناوے عزداروں کمینہ ہس کیا دے کئی اور شے منگیا حسین نال ملاقات چاہیں اتھائیں اسے دربار اچ کراواں معرفت علی عزدارو جنہ نام آئے نہیں اسے دربار اچ کراواں شجباد علی مختار کنیاں سنبھالیاں سجے تو لے کے کھبے کرسیاں تائیں وے درے وقت کمینے دروے کیا دے خدا لعنت کری میرا سردار ہی تھی ہویا کہیں پاسے علماء عباس ہویا مرحبا کہیں پاسے سید ساجدین ہویا پاسے نالو وین آئے نروا تلوی پاؤنی تے آرام پیا کریں دے مرحبا مرحبا کیڑا ماتمی آئی دیندہ حد سر تے نہیں آیا ادیو تلوی پاؤنی تے جڑا جبریل دے پرن تے سمدائی آرام پیا کریں دے عزداروں وے کیا دے میرے سردار کمینہ اشارہ کر کیا دے او تش دے اتوں رومال ہٹا ایو لفظ سمجھے ہے بدے ہتھاں دے نال مختار رومال ہٹائے اتنی آئے کریں جڑی شام چو آئی راضی ہو جاوے پہلا وین سڑاوا این بدے ہتھاں نال رومال ہٹا کے مختار بدے ہتھاں تے کٹے ہوئے سر چاہے آدھے مرونجا منظر نوے کھاں سجے دیاں ظلفاں کھبے آئے کرے جڑا لی اکبر دنو کرے آدھے کھبے دیاں ظلفاں سجے آدھے ڈاڑی تے رات ریت لگی ہوئی اشارہ کریں جے قدر کرو آدھے میں رخسار دیتھے نہیں لگ دائی لکھا مارنا لے این غریب دا چھڑاوانا لا کوئی نا عزداراں ہتھاں تے چاہ کے آدھے ڈس جبریل دے پران تے سمانا لا توئیں آخری بیٹھے عزدار تائیں ہانے والے آواز آئیے مختار بھرا وعدہ پورا آیا سید آدھے مختار لوٹ پائے گئیے
مرحبا مرحبا ہکائے کر چھوڑیں آدھے مختار بھرا لٹے گیا ہے عزادار آجڑا پتہ لگئے میرا سردار حسین اشو جب آودالیاں منظر کیڑے پاسے دنال کھڑے ہوئے سپاہی تو تلوار کھسیے مختار ارادہ کیتا ہے میں حملہ کرا مختار آدھا ہے میری کانڈتے دو کڑیاں لے ہاتھ آئے آلے آلے آدھے چاچا لڑے نہیں میرا اکبر لائے گیا آدھے چاچا جنگ نہ کریں میرا اصغری مارا گئے مرحبا مرحبا ماں حسین درازی ہوئے عزادارہ مختار جلدی دنال ارادہ کیتے پچھا ویکا آلے آلے آدھے تو جو چاچا سرین تو کوئی سجا دے آدھے منو چاچا سدے یا سجاد بلاوے یا اکبر بلاوے آلے آلے کھڑا دے منو سنجاڑ وہ غریب میں آدھے منو سنجاڑ لوٹ پہ گئی مختارہ دے ویجے ڈسا جے تو سجا دے آدھے ڈسا اکھاں درانگ کیویں تبدیل ہوئے جڑا ہلکے دماتمی ہے ہاتھ سینے تے مارے رنے تے رو رو کے کھڑا دے ڈٹھی ماتر دے او بے غیرتا وچا میریاں اکھیاں رنگ بدلایا دکھے نچ دے قاتلہ مرحبا ادھے منٹ بقایا مجلس جائیں حالی تائیں ہائے نہیں کیتے آدھے مولا تو تا 24 سالان دا جوان آوے آدھے ایڈ سا کمر کیویں جھک گئی آدھے نروا میری اکبر کمر تروڑ گیا میڈا ہو گیا چما انا تباہ دربار دا داخلہ مرحبا مرحبا آخری وین عزادار مختار دے من گیا تو مدینے علا سجا دے آدھے اللہ دے نات رسا نال پردے دار کاننا سید آدھے چاچا پچھا نہ ویکھے آدھے کیوں مولا رو رو کے کھڑا دے دربار چالیا سرد ماتم آئیو آئی آئیے گھن نو بھر جا آئیاں نالے نگال وچ رسیاں